عقدة من لساني يفقهوا قولي حامدا ومصليا ومسلما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويحذركم الله نفسه وإلى الله المصير وقال الله تبارك وتعالى في مقام آخر وخافون إن كنتم مؤمنين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے دو مقامات تلاوت کیتے نے جنہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے وَيُحَذِّرُكُمُ اللَّهُ نَفْسَهُ کہ اللہ کریم توانوں اپنے غضب کولوں اپنے جلال کولوں اپنے قہر کولوں ڈراندا ہے وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ اور اللہ کریم دی بارگاہ دی طرف ہی سب نے لوٹ کے جانا ہے سب دا ٹھکانہ آخر کار اللہ کریم دی بارگاہ ہے اور دوسرے مقام دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا وَخَافُونِ إِن كُنتُم مُؤْمِنِينَ تسی میرے کولوں ہی ڈردے رہو اگر کامل مومن ہو اج دا عنوان سخن خوف الہی دے اندر رونے والی اکھ دا کی مقام اور مرتبہ ہے سب نالوں پہلے اگر اسی دیکھیے کہ جس وقت چھوٹا بچہ اس نو کوئی بھی دکھ تکلیف بھوک پیاس کسی بھی چیز دی کوئی پریشانی ہوندی ہے تو ادا کام کی ہوندا ہے رو پینا جس وقت چھوٹا بچہ روندا ہے تو اس دی ماں پھر اس دے ول خاص توجہ کر دی ہے اور جس وقت رونے دی بنیاد تے او دی ماں او دے ول خاص توجہ کر دی ہے اس بچے دی او پریشانی دکھ تکلیف جڑی بھوک پیاس یا دیگر معاملات دی اندر انہوں ہوندی ہے اس دی دور ہو جاندی ہے بلا تشبیہ و تمثیل اگر کوئی انسان اس نو کسی بھی قسم دا کوئی دکھ تکلیف بیماری غم پریشانی آزمائش بھوک پیاس دا خوف انساناں دا خوف یا مخلوق چ اور کسی چیز دا خوف پیدا ہوئے اگر وہ انسان بجائے اپنے دوست احباب رشتہ داراں دے اگر رون تو اللہ کریم دی بارگاہ وچ رو پوے تو اس دیاں تمام تکلیفاں دکھ بیماریاں غم پریشانیاں اللہ کریم اپنی رحمت دے نال دور کر دیندا وے
اللہ تبارک و تعالیٰ نے ایسے انسان نوئی جڑا رب تبارک و تعالیٰ دی بارگاہ دی طرف جانے دی بجائے دوست احباب دیگر رشتہ داراں دے اگر اپنے دکھڑے رکھدا ہے اس نو جنجوڑدے ہویا قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تنو رب کریم دی بارگاہ وچ آمن تو کیڑی شے نے دھوکھے دے اندر مبتلا کر دیتا وے۔ دیکھو کہ سب نالوں پہلے کتنا محبت کا لہجہ اللہ کریم نے اپنایا ہے، یا ایھا الانسان، اے انسان۔ پھر رب تبارک و تعالیٰ نے اس نو اپنی طرف رغبت دلانے واسطے اپنی صفت کریم ذکر کیتی ہے، ما غرک، تینوں اے انسان کیڑی شے نے دھوکھے چ رکھیا ہے، بے ربک الکریم، اپنے رب کریم دی بارگاہ وچ آمن تو، یعنی اللہ کریم دا منشا اور مقصد اور رضا اس چیز وچ ہے کہ انسان نو جس وقت کوئی دکھ تکلیف پریشانی غم بیماری بھوک پیاس دا خوف انساناں دا خوف لاحق ہو جائے، وہ میری بارگاہ وچ رجوع کرے، گڑ گڑا کے دعا منگے، اکھاں چوں خوف دا آنسو لے کے آوے تو میں اس تے اپنی رحمت دی برسات کر دیاں۔ اسے چیز نو مد نظر رکھ دیاں ہویاں چند احادیث طیبات تواڈی بارگاہ وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں سنانیاں نے، تاکہ مینوں سنا کے تے تانوں سن کے اللہ کریم اپنے فضل دے نال سانو توفیق عطا کرے کہ ساڈیاں اکھاں وچ وی رب دے خوف دی وجہ تے آنسو آن، تاکہ رب دی رحمت ساڈے تے بھی برسے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے لا یلج النار رجل، کدی بھی او بندہ جہنم دے اندر داخل نہیں ہو سکتا، کیڑا؟ بقا من خشیت اللہ، جڑا اپنے رب دے خوف دی وجہ تی رویا وے۔ جس وقت وہ اپنے رب دے خوف دی وجہ تی روئے گا، نبی کریم علیہ السلام نے فرمایا اور جہنم میں اودا داخل ہونا کتنا مشکل ہو جائے گا، حتیٰ کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا حتیٰ کہ جڑا جانور دا دودھ دے جس طرح اس دا تھن دے اندر نکلن تو بعد واپس جانا مشکل ہے، اسی طرح جڑا بندہ رب دے خوف دی وجہ تی رویا وے اس دا جہنم وچ جانا بھی مشکل ہے۔ اور اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وَلَا يَجْتَمِعُ غُبَارٌ فِي سَبِيلِ اللَّهِ وَدُخَانُ جَهَنَّمَ او کما قال علیہ السلام، جیڑا انسان رب دی راہ وچ میدان جہاد وچ نکلیا ہے اس دے جسم تے جڑا گرد و غبار آیا وے، گرد و غبار دی وجہ تی اللہ کریم اس بندے دے جسم تے گرد و غبار اور جہنم دے اگ اور تمہیں نو اکٹھا نہیں کرے گا۔ مطلب کی ہے کہ جڑا بندہ میدان جہاد وچ رب دی رضا واسطے نکلیا ہے اس نو جڑی میدان جہاد دے اندر گرد و غبار اور دیگر مشکلات دا سامنا کرنا پیاوے، اللہ کریم اس بندے نو بھی جہنم دی اگ تو دور رکھے گا۔ دوسری حدیث پاک حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ کو روایت کیتی گئی ہے، آپ ارشاد فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے لا تمسہم النار، عینانی لا تمسہم النار، دو اکھاں او نے جنہاں نو جہنم دی اگ نہیں چھو سکدی۔ پہلی اکھ کیڑی ہے؟ عین
بکت من خشیت اللہ، ایک اکھ اوے جنوں رب دے خوف دی وجہ تی آنسو آیا ہے، اور دوسری اکھ وعین باتت تحرس فی سبیل اللہ، دوجی اکھ اوے جنہیں رب دی راہ وچ رات نو جاگ کے پہرا دیتا وے۔ مطلب کی ہے کہ مسلماناں دی تے کافراں دی سرحد تے مسلمان بندہ رب دی رضا واسطے اس سرحد تے رات نو جاگ کے پہرا دیندا ہے، اس اکھ نو بھی اللہ کریم دے پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا جہنم دی اگ نہیں چھو سکے گی۔ ایک اور حدیث پاک دے اندر نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وے کل عین باقیت یوم القیامہ الا عین ودت ام محارم اللہ، ہر اکھ قیامت والے دیہڑے روے گی مگر ترے قسم دیاں اکھاں قیامت والے دیہڑے رون گیاں نہیں بلکہ رب دی رحمت دی وجہ تی خوش ہون گیاں۔ پہلی اکھ عین ودت ام محارم اللہ، او اکھ جنہیں اللہ دی حرام کردہ چیز والو نہیں ویکھیا۔ اللہ کریم دے پیارے محبوب علیہ السلام نے اور اللہ کریم نے جڑیاں جڑیاں چیزاں اکھ نال ویکھنیاں حرام کر دیتیاں نے، جس اکھ نے او حرام کردہ چیزاں نہیں ویکھیاں او قیامت والے دیہڑے روئے گی نہیں بلکہ خوش ہوئے گی۔ مثلاً غیر محرم عورت نو نہیں دیکھیا، کوئی بھی بے حیائی والا منظر نہیں ویکھیا، اسی طرح اور بھی قیاس کر لو، مطلب جیڑی جیڑی چیز رب نے ویکھنی حرام کیتی ہے اس نو اکھ نہیں ویکھیا تاکہ رب راضی رہے، قیامت والے دیہڑے او اکھ روئے گی نہیں بلکہ رب دی رحمت دی وجہ تے خوش ہوئے گی۔ اور دوسری اکھ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وعین ساحرت فی سبیل اللہ، او اکھ جنہیں رب دی راہ وچ جاگ کے پہرے داری کیتی ہے۔ اور تیسری اکھ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وعین خرج منہا، جس اکھ وچوں کی نکلے ہے دموع مثل رأس الذباب من خشیت اللہ، اللہ دے خوف دی وجہ تی مکھی دے سر برابر بھی اگر وہ دی اکھ وچ آنسو نکل آیا ہوئے تو وہ بھی اکھ قیامت والے دیہڑے نہیں روئے گی بلکہ رب دی رحمت دی وجہ تی خوش ہوئے گی۔ اور حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرماندے نے کہ اسی ایک دفعہ نبی کریم علیہ السلام دی خدمت وچ حاضر سی، نبی کریم علیہ السلام ایک درخت دے نیچے آرام فرما سن، صحابہ کرام بھی ارد گرد موجود نے، اچانک تیز ہوا دا جھونکا آیا، موسم سی اس وقت خزاں دا، جڑے پتے سک گئے سن پیلے ہو گئے سن وہ ہوا دے جھونکے دی وجہ تی تھلے ٹہ پے، یہ جڑے ہرے سن مضبوط سن وہ اپنی ٹہنی تے برقرار رہے۔ جس وقت ایسا معاملہ آیا نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا مومن بندے دی مثال بھی اس درخت دی طرح ہے۔ اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا المؤمن اذا اقشعر من خشیت اللہ وقعت عنہ ذنوبہ وبقیت لہ حسناتہ، نبی کریم علیہ السلام نے فرمایا مومن دی مثال اس طرح کیوں ہے کہ جس وقت مومن بندہ اس دا جسم رب دے خوف دی وجہ تی رونگٹے کھڑے کر دے اپنے تے اس دے اس عمل دی وجہ تی اس دے گناہ ختم ہو جاندے اور نیکیاں دے نامہ اعمال وچ برقرار رہندیاں۔ یعنی جس طرح ہوا دا تیز جھونکا آیا سی، جڑے پتے نقصان دہ سن بظاہر انہاں دا فائدہ کوئی نہیں ہوندا، سکے پتے جڑے بالکل پیلے ہو جان انہاں نو لوگ کچرے دے اندر سٹ دیندے نے، اور سبز پتا جڑا اگر وہ گردا بھی ہے تو لوگ انہوں کسی نہ کسی استعمال ہی چلائم دے نے۔ تو نبی کریم علیہ السلام نے فرمایا
کہ جس طرح اس درخت دے پتے گر گئے نے، گرے کیوں سن؟ ہوا دے جونکے دی وجہ تھی. تے بندہ مومن بھی جس وقت رب دے خوف دی وجہ تھی اس دے جسم دے رونگٹے کھڑے ہون گے. تے جس وقت رونگٹے کھڑے ہوندے نے بندے دے جسم وچ اسی طرح خنکی اور ٹھنڈک محسوس ہوندی ہے جس طرح ہوا چلے تو ٹھنڈک محسوس ہوندی ہے. تے نبی کریم علیہ السلام دے فرمان دا مقصد یہ سی بندہ جس وقت رب دے خوف دی وجہ تی روئے گا اس دے گناہ رب ختم کر دے گا. جس طرح ہوا دے جونکے نے سکے پتے ختم کر دیتے نے درخت دی ٹہنی تو، اور او دے ہرے پتے ٹہنی دے نال برقرار رکھے نے. تے اس بندے دے رون دی وجہ تھی رب اس دے نیکیاں لے اعمال برقرار رکھے گا اور گناہاں نو ختم کر دے گا. اور اسی طرح نبی کریم علیہ السلام دے فرامین عالیہ چوں سانو ملدا وے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ 2 قسم دے قطرے رب دی بارگاہ وچ بڑے محبوب نے، اور 2 قسم دے نشان قدماں دے وہ بھی رب دی بارگاہ وچ بڑے محبوب نے. پوچھا گیا یا رسول اللہ وہ 2 قطرے کیڑے نے جڑے رب نو محبوب نے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا ایک اکھ دا او آنسو والا قطرہ جڑا رب دے خوف دی وجہ تی نکلیا وے، اور دوسرا او خون دا قطرہ جڑا رب دی راہ وچ بندے نے اپنا بہا دیتا وے. اور 2 نشان کیڑے نے؟ جڑا قدم بندے نے میدان جہاد دی طرف اٹھا کے پہنچیا وے اس قدم دا نشان رب دی بارگاہ وچ بڑا محبوب ہے. اور دوسرا قدم دا نشان اللہ دے فرائض نو پورا کرن واسطے جڑا بندہ مومن قدم اٹھاندا ہے او نشان بھی رب نو بڑا محبوب ہے. مثلا 5 وقتہ نماز اگر کوئی بندہ اس نو پڑھن واسطے آندا ہے جڑا قدم او دا اٹھ کے آیا رب نو نشان بڑا محبوب ہے. اسی طرح بندہ قدماں دے نال چل کے رزق حلال کمانا فرض ہے اس نو کماندا ہے تے رب نو بڑا محبوب ہے. اسی طرح دیگر او نیک اعمال جڑے انسان دے ذمے پورے کرنے فرض اور لازم سن او جڑے قدم دے نال چل کے پورے کرے گا او جڑے نشان لگن گے قدماں دے رب نو او بڑے محبوب نے. المختصر خوف الہی دی وجہ تی جڑا آنسو نکلدا ہے وہ رب نو اتنا محبوب ہے کہ رب اس بندے دی بخشش دا پروانہ عطا فرما دیندا وے. رب تبارک و تعالی اس بندے نو اپنا قرب نصیب کر دیندا وے. رب تبارک و تعالی اس بندے نو دنیا دے اندر اور آخرت دے اندر کامیابی اور کامرانی نصیب فرما دیندا وے. بلکہ حدیث پاک دے اندر آمدا ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جس بندے دا اللہ دے خوف دی وجہ تی ایک آنسو نکلیا او بندہ قیامت والے دیہڑے رب دے عرش دے سائے دے تھلے ہوئے گا. جس دن رب دے عرش دے سائے تو علاوہ کسے چیز دا سایہ نہیں ہونا. اللہ کریم سانو بھی رونے والی اکھ نصیب کرے. ایک حدیث پاک دے اندر نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اگر تسی رو نہ سکو کم از کم رونے والا چہرہ بنا لیا کرو، پھر بھی اللہ کریم تواڈے تے وہی فضل کرے گا جڑا رونے والے شخص تے کردا وے. اللہ کریم سانو عمل دی توفیق نصیب فرمائے. وما توفیقی الا باللہ. خدا دے حوالے دے نال بہت خوبصورت بیان فرمایا اور روزے کا مقصد بھی اللہ نے یہی بیان فرمایا کہ تواڈے تے روزے اس واسطے فرض کیتے نے کہ تانوں تقوی مل جائے لعلکم تتقون تسی متقی بن جاؤ. تو ساری گفتگو کا خلاصہ ہے جس دل وچ اللہ دا خوف ہوے وہ بندہ کوئی غلط کام کوئی گناہ والا کام نہیں کر سکتا کیونکہ وہ جانتا ہے کہ اللہ کو دیکھتا ہے. جدوں بندہ کوئی گناہ کا کام کرے گا غلط کام کرے گا ادو اللہ کو بھولیا ہوئے گا تو پھر کرے گا. اس وقت تو اللہ کو اپنے سامنے جانے. اور ایک حدیث مبارکہ میں ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضرت عباس عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ اللہ کو یاد کریا کر اللہ تنو یاد کرے گا. اللہ کو سامنے جانیا کر اور اللہ تیری حفاظت کرے گا. بات کرنے کا مقصد ہے کہ جڑا بندہ اللہ کے خوف رہتا ہے اللہ وہ فضل فرماتا ہے اللہ تعالیٰ
وصیت ہوا، افطاری کا اہتمام کیا گیا، جن لوگوں نے مساجد کی خدمت کی، مولا کریم سب کی اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ پروردگار عالم ہم سب کو اپنی رضا والے اعمال کرنے کی توفیق عطا فرما، اپنی نافرمانی سے محفوظ فرما، شیطان کے شر سے محفوظ فرما، نفس کے شر سے محفوظ فرما، محبت دنیا سے محفوظ فرما۔ تیرے محبوب صلی اللہ علیہ وسلم کا ارشاد گرامی ہے، افطار کے وقت اللہ تعالیٰ دعاؤں کو قبول کرتا ہے، حاضرین کے دلوں میں جتنی بھی نیک حاجات ہیں سب پوری فرما، سب پریشانیوں کو دور فرما۔ جو صدقہ و خیرات کیا گیا، افطاری کا اہتمام کیا گیا، اس سے پہلے لوگوں نے افطاری کا اہتمام کیا، سب کا قبول فرما، سب کو اجر عظیم عطا فرما۔ ہمارے والدین عزیز و اقارب جو مسلمان طریقے سے پردہ پا چکے ان کی بخشش فرما، اور ہم سب کو سچی پکی توبہ کر کے جس طرح رمضان میں تیرے گھر میں حاضری دیتے ہیں، رمضان کے بعد بھی حاضری دینے کی توفیق عطا فرما۔ جس طرح رمضان میں تیری راہ میں خرچ کرتے ہیں، رمضان کے بعد میں بھی ہمیں اپنی راہ میں خرچ کرنے کا جذبہ اور شوق عطا فرما۔ ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار۔ پروردگار عالم تو نے اس سے اپنے گھر کو آباد کیا، جن لوگوں نے آباد کرنے کی کوشش کی سب کے گھروں کو آباد فرما، سب کے دلوں کو آباد فرما۔ جنہوں نے حاضری دی سب کی حاضری قبول فرما۔ هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم۔ حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، وصلى الله تعالى